لا دو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ گوشت، آلو گوشت سالن اور ایہہ۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کی ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے، جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ تو جی ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں۔ اور جی ناشتہ کر لیا سی اور میں ہن کرن لگی سی گھر دا کم سٹارٹ، اور میں کہیا چلو اپنا ولاگ وی سٹارٹ کردے آں۔ اور اج بچے سکول نہیں گئے کیونکہ منیب دی، کل وی میں دسیا، منیب دی اکھ کافی درد ہو رہی ہے اور اج سوج وی پئی ہے۔ منیب، ادھر آؤ۔ اور تہانوں پتہ ہے بہن بھائی کہ بچے بیٹھدے نہیں ہے۔ یہ دیکھیں، آلو بنیا ہے، اکھ نہیں کھلدی پئی نا۔ تے ایہہ کہ بچے فیر بیٹھدے نہیں ہے کہ اوہ لیٹ جاندے کہ نہیں، ظاہر ہے بچے تے فیر بچے آ، بچے کون کہوے اگر آرام نال بیٹھ جان تے۔ اس واسطے اج سکولوں چھٹی کروائی ہے۔ تے کہندا مما میرے کول پڑھیا نہیں جانا۔ چلو میں کہیا فیر اج میں گئی سکول اور چھٹی لئی بچیاں دی۔ اور جی کردے گھر دا کم ہے، سٹارٹ کردے آں۔ تو ماشاءاللہ جی اسی ہو گئے تیار اور جا رہے جی اسی بھائی دے گھر، ادھر یوٹیوبراں دے گھر۔ اور منیب ماشاءاللہ ہو گئے تیار اور میں کہیا تسی عینک لا لو، کیونکہ فیر ایہہ ہے کہ ہوا چلدی ہے اور اکھ چ وی درد ہوندی ہے۔ چلو لگا لو اور آ جاؤ چلیے، فیر ادھر جا کے ویڈیو بناواں گے۔ تو ماشاءاللہ جی بھائی دے گھر پہنچ چکے ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم، کیسے ہیں ویورز؟ اور ماشاءاللہ جی پہنچ گئے ہاں۔ اج فیر اسی گھر بھل گئے سی، فیر بھائی نوں اتھے کھڑے ہو کے کال کیتی۔ بھائی کہندا اسی اگے آئے تے آئے سی، میں کہیا آئے ہے سی، لیکن ایہہ تہاڈا گھر کافی اگے جا کے نا گلیاں گھم گھم کے سمجھ نہیں آندی۔ نہیں، گلیاں ایسے، میں جہاں بھی جاتا ہوں مجھے راستہ یاد رہتا ہے۔ یہ سیدھی سڑک آتی ہے، پھر بھی بھول گئے ہیں۔ تھوڑی سی موڑیں ہیں بس، بس گلیاں نہیں ہیں۔ ہاں جی، وہی موڑیں نا، بس وہاں سے بھول گئے تھے۔ تے لا دو۔ کاکے، تیرے کپڑے گلے ہیں، ٹھہر جاؤ۔ کاکے۔ اور جی بھابی ہوراں نے بنایا جی کھانا، اور میں کہیا میں نا ہتھ دھو لواں، اور منیب نوں چاء چڑھیا کہ میں لگا کہ میں شین کہہ رہی کہ میں آنٹی دے ہتھ دھوانے آ۔ چلو جی گیڑو۔ اور دونوں کی لڑائی ہو رہی ہے۔ دوناں دی لڑائی ہو رہی ہے جی۔ ہاتھ نہ دھوپ ہے، شام ہو جائے یہاں پہ۔ چلو، بس، بس۔ بچیاں نوں بڑا شوق ہے جی، کیونکہ ساڈے تے ادھر موٹر لگی ہوئی ہے نا، تے ادھر نلکا ہے، دیکھیں جی۔ چلو آ جاؤ۔ تو ماشاءاللہ جی، بھابی نے آندیاں نے کھانا تیار کیتا ہے، اسی بنا رہے سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھیں جی، ایہہ جی گوشت، آلو گوشت سالن اور ایہہ جی سوئیاں، کیونکہ کھانے دے نال مٹھا ضروری ہے جی۔ جی، جی۔ آ جاؤ جس بہن بھائی نے کھانا ہے۔ ادھر کھڑا جی منیب، تار چھوڑ دو بیٹا، ایویں ٹوٹ جائے گی۔ اور ادھر شاہین، سمیر کھیل رہے ہیں جی۔ ہاں، موبائل ہے، اوئے، اتنا پیارا موبائل۔ ہاں، کھیل رہا ہے بھیا نا۔ اور شاہین ٹھیک ہو؟ یہ کیا ہے؟ یہ ہے فریج۔ اس کو ٹوٹ لیا ہے، اتنے سارے ٹوٹ لیا ہے۔ اچھا، فریج تھی، وہ ٹوٹ گئی، ساری توڑ دی۔ انہوں نے ساری توڑ ہی دیا۔ انہوں نے ساری فریج شاہین کی توڑ دی، یہ دیکھیں۔ اور ماشاءاللہ منیب دی اکھ نوں آرام ہے۔ ہن ایہہ وی سوج اتری ہوئی ہے، یہ دیکھیں جی۔ دیکھو نا۔ ہاں جی۔ یہ فریج لیا تھا، سن لے بھی تھی۔ اچھا۔ انہیں جو مولی ہوتی نا۔ اچھا۔ فریج بنی ہوتی۔ فریج لی تھی اور سمیر نے توڑ دی۔ تو وہ کھڑا ہے نا، وہ اتنی تو لگتی نا۔ اچھا۔ مجھے کسی بات کی سمجھ آتی، کسی کی سمجھ نہیں آتی، بھابھی کو سمجھ آتی ہوگی۔ ہاں جی، بچوں کی، ماما کو بچوں کی سمجھ آ جاتی ہے کیا کہتے ہیں۔ اور ماشاءاللہ جی، بھابھی بنان لگے جی چائے، یہ دیکھیں جی۔ اور ایتھے روٹیاں لاندے چولہے تے۔ جی، تندور ہی ہے، ہے نا؟ تندور ہے، تندور۔ یہ دیکھیں جی، سالن وغیرہ بنا کے فیر تندور دے نال روٹیاں بنا لیندے نیں ماشاءاللہ۔ ہاں، میں دیکھدی ہوندی ویڈیو چ روٹیاں لگا رہے ہوندے آ۔ اج تسی لا لئیاں سی، میں وی جاچ سکھنی سی تہاڈے کول نا تندور تے روٹیاں لان دی۔ یہ مشکل نہیں ہے بس۔ ہاں، مشکل نہیں ہے، لیکن ایہہ کہ جنہاں نے نہیں ساڈے ورگیاں کدی پکائیاں، اوہناں واسطے تے مشکل۔ انہاں نکلنی ہے، مشکل ہے۔ ہاں، اس طرح ہی ہے جی۔ اسی تے پکان والے بھائی، چلھے تے پکا لیاں، گیس تے پکا لیاں۔ میں بھی چولہے پہ بناتی ہوں روٹی، آج میں نے تندور پہ بنائی۔ صحیح۔ نہیں، ماشاءاللہ صحیح بنائی سی، مزیدار لگدی ویسے تندور دی روٹی نا، اچھی لگدی ہے۔ یہ دیکھ لو ریحان۔ اے جی ماشاءاللہ شاہین دا سوٹ بھابی نے لے کے آئے سی، مینوں دکھا رہے سی، کہندے دیکھو کلر پیارا ہے۔ میں کہیا جی ہاں جی ماشاءاللہ۔ فراک ہے، ادھروں پتہ نہیں نظر آ رہی کہ نہیں۔ اور الٹی سائیڈ تے وی ہے جی کڑھائی۔ میں کہیا ماشاءاللہ جی بہت پیاری ہے، اللہ تعالیٰ بچت نصیب کرے اور پان جی۔ چھوٹی چھوٹی جیہڑیاں چیزاں ہوندیاں نا بچیاں دے بہت پیارے لگدے، کپڑے ہو گئے اور جتیاں۔ میں دیکھن ڈئی سی، دیکھ لئی، میں کہیا پا داں شاپر چ۔ اور کیا ناں، سمیر کہن لگے، نہیں یہ اس کا ہے، شاہین کا ہے۔ میں نے کہا ہاں شاہین کا ہی ہے۔ بچیاں نوں بڑا پتہ ہوندا وی ایہہ چیز کیہدی ہے۔ ماشاءاللہ چائے بن کے آ چکی ہے۔ دیکھیں جی، جیویں سب بھین بھائی پتہ ہے کہ کھانے توں بعد لازمی چائے ہوندی ہے۔ چائے نہ پیے تے ساڈا گزارا نہیں ہے جی۔ ایہہ وی اک سمجھو کہ نشہ ہی ہے، جنا چر چائے نہ پیو نشہ پورا نہیں ہوندا، اوہ حساب ہے جی۔ آ جائے جس بھین بھائی نے چائے پینی ہے، اور انشاءاللہ چائے پی کے فیر اسی ہن جاواں گے جی گھر، کیونکہ شام the time ہو رہیا ہے اور کافی دور ہے ساڈا گھر وی بھائی دے گھر توں، اور جاندے جاندے سانوں شام پے جاندی ہے جی۔ تو جی ماشاءاللہ بھابی ونڈدے پئے سی چیز، اور دیکھیں جی میں جھولی چ پوا لئی ہے۔ اچھا، ایویں ہی ہوندی سی چیز ونڈی دی ہونی نا باہر گلی چ، ترے جا رہے آں اور ایویں جھولی کر کے نا پوا لینی آ، جیویں بچے پوا لیندے نیں۔ اور دیکھیں جی بچیاں نے لے کے نا اوہ وی میری جھولی چ پا دتے جی۔ چلو جی، آ جائے پیارے بھین بھائیو جی، جس نے بوندی اور مٹر کھانا ہے، یہ دیکھیں جی، جھولی بھر گئی ماشاءاللہ میری۔ ہم تو جب چھوٹے ہوتے تھے نا، تو ہم سنتے تھے بھائی مسجد میں شے بانٹی جا رہی ہے۔ اور جی ماشاءاللہ اسی جا رہے ہاں گھر، یہ دیکھیں جی۔ میرے پچھے بھٹھا وی ہے جی اٹاں دا، اور اٹاں اٹاں نظر آنیاں ادھر، یہ دیکھیں سارے۔ ماشاءاللہ جی، اسی ہن جا رہے ہاں جی گھر، اور اسی آئے سی بھائی ول، کیونکہ اوہ پن دا مسئلہ سی نا، وی پن نہیں سی آ رہی۔ اور بھائی نے فیر اپلائی کر دتی ہوئی آ، کہندے وی 20-22 دن تک بھائی آئے گی۔ ہاں، 22 دن میں آ جائے۔ 22 دن تک کہندے آ جائے گی۔ فیر ایہہ آ وی پتہ کراں گے، بھائی پتہ کر لین گے یا سانوں دس دین گے۔ ادھروں پتہ کرنا بھائی یا ادھروں؟ ہاں، جہاں آپ نے ایڈریس دیا ہوا نا، ادھر ڈاک خانے سے پتہ کرنا۔ اچھا، ادھر ڈاک خانے جاواں گے، ادھر پتہ کراں گے اور فیر ادھروں لواں گے جی، کیونکہ اینا پتہ نہیں ہے، آ جائے گی پتہ چل جائے گا کی ہوندا ہے، کی چیز ہے، کی نہیں۔ تو بڑی مہربانی بھائی تہاڈی وی۔ ٹھیک ہے، فیر سانوں اجازت۔ آپ لوگوں کا بھی بہت شکریہ، آپ ہمارے گھر آئے۔ تو ٹھیک ہے پر بھابی جی۔ ٹھیک۔ اللہ خیر کرے۔ اچھا، السلام علیکم۔ سلام کرو۔ آ، میرے ساتھ جانا ہے؟ چلو آ جاؤ۔ رات کو آئے گی۔ یہ دوسری گلی میں گھر ہے۔ یہ رات کو آئے گی۔ ہاں؟ تو یہ دیکھ لو، ریحانہ باجی نے بیگ اٹھا لیا اپنا۔ اور جی میں آ گئی جی مالٹیاں دے باغ وچ۔ مالٹے لگے آ، ہلے کچے آ، لال لال وی ہے کسے کسے بوٹے تے، زیادہ ہجے کچے آ، ہجے پکن گے نا فیر لال ہون گے۔ ایہہ کھجور ہے، ایہہ وی کھجور ہے، پچھے باغ سارا مالٹا۔ ہتھ لگانا۔ چلو، آ وے نیچے۔ آ لو۔ بس۔ ایہہ لگیاں جی چھلیاں، ادھر سارا مکئی دا باغ جی چھلیاں دا، ادھرلی سائیڈ تے مالٹیاں دا باغ۔ سوہنا لگن ڈیا ہے جی، ہریالی ہریالی ہے۔ دیکھو ادھر ویسے اجے کچیاں وا چھلیاں، اور پرلی سائیڈ تے کافی وڈا باغ آ ادھر مکئی دا، ادھر کہندے پکیاں پکیاں چھلیاں موٹیاں موٹیاں۔ اور ایتھے کوئی ہے ہی نہیں، نہیں تے چلو بھائی ہوراں کہواں تھوڑے سانوں چھلیاں دے دو، اسی گھر جا کے بھن کے کھا لئیے، تازی چھلی دا مزہ ہی ہور ہے جی۔ لگن ڈئے نیں مالٹے، ایہہ دیکھیں لال لال مالٹے۔ ہور ذرا مہینہ کو لگنا ہے اور ماشاءاللہ پک جانے نیں فیر مالٹے، فیر ایہو ہی ریڑھیاں تے وکیا کرنے آ جی۔ مالٹے لے لو، کھٹے مٹھے مالٹے۔ پکیاں ہوئیاں بالکل موٹی موٹی چھلی، ایہہ کماد صحیح پکیا ہے۔ ادھر وی چھلیاں، ادھر وی وڈیاں وڈیاں، ادھر نہیں سی ہے، ادھر چھوٹی چھوٹیاں لگیاں سی۔ منیر دیکھن ڈیا۔ سارے ہی بھرے ہوئے بوٹے چھلیاں دے نا، ساری مکئی لگی ہوئی ہے ادھرلی سائیڈ تے، ادھرلی سائیڈ تے ساری مکئی ہے۔ چلو آ جاؤ۔ ایتھے ہی رہ گئی ہے۔ ویسے تے ساڈا ماحول وی ہن پنڈ دا ہی ہے جی، ہن تے کوئی ٹینشن نہیں، اسی پنڈ چ بیٹھے آں، ہن کیہڑا شہر چ بیٹھے آں۔ حافظ۔